بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا ایھا الانسان مغرک بربک الکریم بسم اللہ الرحمن الرحیم یا صاحب العصر والزمان ادرکنی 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 بسم اللہ الرحمن الرحیم یا مولاتی فاطمۃ اغیثینی اللہم صلی علی محمد و آل محمد یا کاشف الکرب وجہ الحسین علیہ السلام اکشف کربی بحق اخیک الحسین علیہ السلام یا ابا الفضل العباس بحق دم مظلوم ادرکنی فی سبیل اللہ اللہم صلی علی محمد و آل محمد خاندان تطہیر تے بواد بلند صلوات پڑھو بیماران دی شفا یابی واسطے اچھی صلوات مرحومین مومنین و مومنات دی مغفرت اور بلندی درجات واسطے ہی صلوات پڑھو بارہویں آقا دی جلدی آمد و سلامتی تے اچھی صلوات ٹھیک ہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ ولایت علی ولی اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام حسینیت تھکو یا نہیں اچھا زندہ باد حسینیت زندہ باد یزیدیت مردہ باد اہل بیت دشمن تلانت پاک سیدہ تیرہ سین دے دشمن تلانت باباد بلند صلوات پڑھو مجبوری تو جلدی کر گیا پتر بطول دے ساستان انتا قیامت آباد و شاد فرماوے سادات و مومنین و مولا وسیع رزق عطا کرے اراکین انجمن جتنے صاحبان تشریف فرما ہو مالک تو ان کے کمینے دا محتاج نہ کرے اے دعا ہے جابر عباس پھٹی مولینا دی عزت اضافہ فرماوے مولینا دے رزق اضافہ فرماوے سادات و مومنین نو مولا وسیع رزق عطا فرماوے میرا پاک اللہ جو بیمار ان شفاء کاملہ عطا فرما بے اولادن اولاد نرینہ عطا فرما بے رزقن وسیع رزق عطا فرما ساڑھے پردے والے وارث تے جلد ظہور فرما صلوات بآواز بلند پڑھ لو اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات لتا تاک سجاد دی گردن چو تھیاں دے پردے سلامت ہمنی شالا اپنی کہیں گا میں چاہے نہ کرے بسم اللہ کرا مکانی جی ادا کرا مکانیاں نو دعوت لتا تاک سجاد دی گردن چو ایک سال دی قید بعد مار مار کے ظلم دی نگری چوتے پیوتے پتر آزاد بسم اللہ سید میں نوکر بزرگوں ہاتھ نہ جوڑو میں نوکر میں نوکر مکانی بانی کے آیا ہے تمہاتیں رو جنہیں آلیا چاندیے لتا تاک سجاد دی گردن چو ایک سال دی قید بعد مار مار کے ظلم نگری چوہے پیوت
पुत्रे अल्लाह जी बिस्मिल्लाह बिस्मिल्लाह नौकरा तू बैंड बुलंद कर मार मार के गुलाम लगरी चूहे प्योत आखिरी 70 समझे डिठे वरला दे पुफिया दे तियाई भैन सकीना यादे रो रो क्या बैठा आज ओ भी होंदी जेड़ी गिनदी हाई मैडे जख्मा दीता सीने ते हाथ मार आक हाय सज्जाद हाय तेरी गरीबी जी बिस्मिल्लाह जी सैयद नौकरा भला हुई मैं नौकरा लत्ता सजाद दी गर्दन चू एक साल दी कैद बादे मार मार के जुल्लाम दी नगरी चू होए प्योते पुत्र अल्लाह दिए दे बैठे हो डिठे वरला दे फुफिया दे तियाई भैन सकीना यादे रात बता के आला बैठा आज ओ भी होंदी जेड़ी गिनदी हाई मैडे जख्मा दीता दा दस्तार है बिस्मिल्लाह करा मैं नौकरा डिठे वरला दे फुफिया दे तियाई भैन सकीना यादे सजाद रो की याद आज ओ भी होंदी जेड़ी गिनदी हाई मैडे जख्मा दी बड़ी मकबूल मजलिस शाला अपने क्या कमिश्नरों में थक नहीं ते थी इजाजत है मैं एक दर्द पड़ा चा शाह जी मैं आदा थक थक के घस घस के जी सैयदा मैं नौकरा सैयदा एक बारी वत पर डिठे दे वरला दे फुफिया दे कोई थोड़ा मसैब नहीं तियाई भैन सकीना यादे रो रो के याद है अपनी दुख भुला के याद है आज ओ भी होंदी जेड़ी गिनदी हाई मैडे जख्मा दी बिस्मिल्लाह करा जी सही भला हुई नौकरा थक थक के जी नौकरा डिठे वरला दे फुफिया दे तियाई भैन सकीना यादे आज ओ भी होंदी जेड़ी गिनदी हाई मैडे जख्मा दी मैं सदके थक नहीं मौसम इन मुकान दे मौसम इन रोमन दे चाहता है सारी जिंदगी फजैल सुन से कसीदे खान मेरे बाद बैठे मैं आप पढ़ना है चाहता है यहाँ जेड़े देर पढ़ा दर्द पढ़ा शाह जी थक थक के घस घस के आपे लह गए देवर अली दी थी दे जी मैं नौकरा मैं पूरा बंद पढ़ना लत्ता ताओ को सजा दी गर्दन चू एक साल दी कैद बादे मार मार के गुलाम लगरी चू होए प्योत पुत्रे आजा हाय डिठे वरला दे फुफिया दे तियाई
بہن سکینہ یاد رو رو کیا دائی آج او بھی ہوں دی جیڑی گن دی ہائی میڈے زخمہ دی بھلا ہوئی بھلا ہوئی چھٹیاں قیداں لہ گئے تے تھی پیو تے پتر جدا گئے کین زخمی ماما پھوپیاں کوشا بھین دی قبر تے آگئے سن سے گال لا کے بھین دی قبر نوا کے تیڑے دکھ میں کمار مکا گئے اٹھی دیکھتا صحیح جیڑے بچ گئے ہن تے کو ملن سکی آگئے بسم اللہ اٹھی دیکھتا صحیح جیڑے بچ گئے ہن تے کو ملن سکی رو پہ ہیں ہاتھ بدی کھڑوتا سیدہ جلدی ضرور ہے پرچانا ہر اکھ دا وضو ہو جاوے شاہ جی خدا گواہ ہے پتھران دا زخمی سجاد اکبر دی سانگ دا زخمی سجاد ایلی اصغر دے تیر دا زخمی سجاد پھپیاں تے ماما دے بہناں تے بہناں دا زخمی سجاد معصومہ بہن دے زخمی کنہ دا زخمی سجاد میں درد کھلا پڑدا اے ہین او زخم جیڑے تیران دے پتھران دے تلوارہ دے نیزیاں دے خدا گواہ ایک زخم زبان نال یزید ایسا وار کیتا ہے او زخم بابا جی سجاد نو اجاں کفنی تڑ پہندہ پہ آئے جدہ آدھ رات دے ویلے پیو پتروں دربار سڑے آسنا تے بیمار آکھا کمینہ اس ویلے ہی پیشیاں ہوں دیاں سجاد پاسے وے کیا دے تینوں ہی خوشخبری دیویں لگا ایک کام کار کیڑا کام آدھا میں تیرے ریور لہینا من پیو دا خون معاف کار اے او زخمی جڑا سجاد نو قبرج پہ روئیں دے اللہ گواہ ترائے دفعہ بیٹھے تے ترائے دفعہ اٹھائے آدھا کمینہ اس خون دے ایک میں زامن نا میری پھپھی زامن وینا پھپھی ڈسینا جلے ولے تے پھپھی دروا دیتے کھڑی آئی کیوں بلایا تھنیلا لیا خدا گواہ ہے دنیا دار بہنوں دی تھک گئی ہوں دی یہ گل سن کے شکر دا کلمہ پڑھ دی ہون جیڑا بندہ حیران ہو کہ ویکھو اپنی قسمت اگلا کرے ہاں جنابی تا پردے دے پاسے ہاتھ بات کیا کیا کر علی دی تھی میں رومن آیا سر جھکا چکی تا کر خدا گواہ ہے بی بی ویکھ کے آدھی کیوں بلایا اماں ساڑھے زیور لہن دے قیدہ چھڑے دے آدھے من پیو دا خون معاف کر آدھی سجاد نہ کرے معاف اسے خون زندہ کرن کرتا میں رسیاں پائیاں ہے تو تیرے واسطے نا ہے تو تیرے واسطے نہ میں تیرا امتحان لینے نہ تو میرا لے پن سگی تا ہنجو پننے اما کیا کبھی بھی آدھی چند مطالبات ہیں کیڑا کیڑا پہلا مطالبہ لٹ کر بلا دی دے وے دوجہ مطالبہ بشیر مہاری ملے تیسرا مطالبہ سر شہیدہ دے ملیں چوتھا مطالبہ ہے میں ایک علیحدہ مکانچ پھرا دی مجلس پڑساں دا دے آڑے میں پرسے دے منالیاں آسن مکانیاں تے کوئی پابندی نہ ہوئے سجادہ دا اممہ ہر شے جو منگنی اے بشیر مہاری کیوں منگے توجہ ہے آدھی سجاد جڑا میں پہلی دفعہ شام چاہی امنا اے چھنکا ودا کریں دا دربارچ تے کئی کئی لے میرے معامل کو لان کے آدھا بھرا دے نال کس گئیوں میں آ رونوں سکتا تا ہے تا کر سکنے سجاد دربارچ آئے کمینہ میری پھپھی دے چند مطالبات ہیں میں سارے نہیں پڑھنے آخری مطالبہ پڑھ کے ممبر چھڑیں دا پیاں توجہ ہے کیڑا کیڑا لٹ کر بلا دی شہیدان دے سار بشیر مہاری
ایک علیحدہ مکان دا دیاڑے میں بھرا نو روسا سن سے جڑی اس درد بھری گل کیتی ہے کمینے آدھا سجاد تو جو لٹ منگنا ہے تو ان کو ہکا شامیاں لٹیا ہے مرضی آلہ تھکا بیٹھا ہے تو تیری اپنی مرضی تواڈی لٹ اللہ جانے کتھے کتھے پہنچ گئی ہے دوجی ضرب سن جڑی اس کمینے ماریے سجاد دل تیارہ چلے ہے آدھے جڑی لٹ موجود ہے لٹ لے لے جیڑی لٹ موجود نہیں او دی قیمت لے لے رو کے آدھے کمینہ قیمتیں جو ڈسین ہے میرے پیو دی انگل دا کیڑے سے شاباز شاباز شہیدوں نے سر موجدے نال دے سا اے نہ پڑھدا مل گیا علیحدہ مکان قریب آ گیا اپنے وین دے ختم پیا کرے نا مل گیا علیحدہ مکان ہو گیا اعلان لوگوں مکانیاں تے کوئی پابندی نہیں جائے پرسہ دیونا ہے قیداں چھٹ گئیاں تیاری کر آخری وین میرا اللہ گواہ ہے سیدہ اپنی کنال پڑے آئے ایک نہیں دو نہیں 80,000 عورتیں جنہ اعلان سڑے ہیں کالے کپڑے پائیں وال کھولیں مٹیاں پائیں ادھے ٹوریاں جدے 72 دماتمدار بیٹھی آئی حویلی دے دروازے تے رات رومانا لروندہ کھڑوتا ہے 80,000 عورت رو نٹھے آگئے اممہ مبارک ہوئی لازتے ہوئے جڑا میں پڑھ گیا سجالہ کہ اممہ مبارک ہوئی بی بی آلیے مبارک چو ڈھیلیں بابا والا آئی اکبر والا آئی نہیں اممہ جو شام جتے پہلی دفعہ آئیں ہیں نا تے پتھر جلے آنی 17 بڑیاں اوکھیاں تے مسلح تے ہیرو سے اممہ آج وہ شام 80,000 عورت کالے لباس پائیاں دیا وال کل خاکہ پائیاں دیا میں نے لگ رہے تن بھرام علی مکان دیوڑ پائیاں دیا آدیا سجاد اللہ ناک ایکی کو کیا میں بھیڑا دی ڈری ہویا ہائے ہائے علی دی تھی تیری قسمت کر مندل بلند ہکی کو کیا میں بھیڑاں دی ڈری ہویا اللہ گواہ ہکی کو عورتاں دی گئی باندھی گئی جیلے 80,000 عورت بہے گئی علی دی تھی تلیاں ٹیک اٹھی آدھی شام دیا وستیاں میرے زیور لہے گئے میں وطن ولی وینیا میں کریم دی دھیا جڑا میں آئیم بورا شائی متہ کہیں عورت دی حسرت رہ گئی ہوئے جو حسن زینب لو پتھر نہیں مار میں پیا دیا جھولیاں بھار لاؤ علی دی دھیا شاباس شاباس دھیاں دے پردے سلامت ہونی ایو حق بندہ ہے پرسیدہ جڑے میرے زینب آکے جھولیاں بھر لاؤ متہ کہیں دی حسرت رہ گئی ہوئے میں وطن ولی وینیاں میں نو پتھر مارو 80,000 ہاتھ جڑے جڑے چھوٹیاں دھیاں آلے بیٹھے ہو ختم 80,000 ہاتھ جڑے سین اسا مارن آلیاں چنا اسا تا سکھ دیاں ودیاں سے جو سن موقع ملے تے تن اکبر دا پرسہ دیوائیں آلیاں کوئی کام میں تسانو ڈاس غربت دا پہاڑ یا جڑے لے آکے نے کام میں تڈاس علی دی دی آلیے کوئی کام دے ملائی کرے سو آدیان ضرور کر سائیں بی بی آدیے میرے ٹرونن دے بعد ایو احسان لوے آئے رات دے ویلے پانی آلے برتن بھار لوے آئے مسافر آلے قبرستان ٹرون آئے ایک جھکی جائی جاتے چھوٹی جائی قبر ہو سی او اکبر دی بھین دی ہو سی پانی پاکیا کیا ہے سکینہ جاگ پانی لپ پیا